تو انکار کر دیتا کہ میرے بے محمد اسا اپنے اباؤ اجداد دے دین نو کیویں چھڑ سکدے ہاں اسا تے اپنے باپ دادیاں نو ویکھیا جے او پتھراں دی پوجا پاٹ کردے آئے نے اسا انہاں نو چھڑ نہیں سکدے اسا اپنے دین نو کیویں چھڑ سکدے ہاں تو کہنا ہے کہ انہاں نو چھڑ کے ایک رب دی عبادت کرنا شروع کر دیو نا یہ ایک سجدہ جسے تو گرا سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات بڑی تسکین وابستہ ہے تیرے نام کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ میرے وقت سامیر جب سارے نے انکار کر دیتا ہے اے میاں ایک نکر چھوٹ بچہ کھڑا ہویا اے میاں اینو میرے نبی دا پیر کے دینے جے تو میرے کولو اور پوچھے اے میاں اینو حضرت ابو بکر تے عمر تے عثمان دا مشیر کہندے نے جے تو میرے کولو ہور پوچھے اے میاں اینو سنیا دا پیر کہندے نے اینو شیر خدا کہندے نے اینو حیدر کرار کہندے نے نہیں جناب والا انہاں نو حضرت حسن حسین دا بابا کہندے نے انہاں نو حضرت فاطمہ